وأجدر الورى وأكبر الورى هو سيد الأنبياء والمرسلين نصلي ونسلم على من اسمه سيدنا أحمد محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. درود شریف پڑھیں. انتہائی واجب الاحترام قابل صد احترام بزرگوں، بھائیوں، محبوب دوستوں، الحمدللہ اج دا دن مسلمان مومن قوم واسطے ایک بہت بڑا عظیم دن ہے. ایسا عظیم دن کہ جس کے اندر مسلمان قوم جیڑی ہے پورے اپنے ایمان اور اسلام دا دھڑلے نال اعلان اور اظہار کر دیے. اس دن دے اندر اللہ دے رسول پاک نے فرمایا ان لکل قوم عیدا وہذا عیدنا. ہر قوم واسطے ایک عید اور خوشی دا دن ہوندا ہے. وہذا عیدنا تو فرمایا کہ ساڈی خوشی دا دن، ساڈی عید جیڑی ہے وہ اے ہے. تو چونکہ مسلمان مومن بندہ جیڑا ہے پچھو پورا مہینہ جیڑا ہے بڑی محنت دے نال، بڑے خلوص دے نال، بڑی محبت اور مودت دے نال ایک بہت بڑی
جد و جہد کردا ہے اور ہر ممکن کوشش کردا ہے ہر مومن بندہ جیڑا ہے کہ اس مہینے دے اندر ہر قسم دی سعادت جڑی ہے وہ میرے کو حاصل ہو ونجے اور میں کوشش کر کے اپنی تمام غلطیاں جڑیاں وہ اللہ کو معاف کروا گنا۔ تو اس وجہ واسطے جیڑا بندہ پورا مہینہ ماہ رمضان دے اندر دن نو روزہ رکھدا رہی ہے، رات دا اللہ دے قرآن سنن دے اندر یا سناون دے اندر مشغول رہی ہے، اور پھر رات دے وقت سحری دے ٹائم اٹھی کے پھر اللہ دی عبادت دے اندر مشغول، پورا مہینہ جس بندے اے محنت کر کے اللہ دے دربار دے اندر اپنے آپ نو صحیح طور تے بندہ پیش کیتا ہے، صحیح طور تے اپنی بندگی جڑی ہے اللہ دے دربار دے اندر پیش کیتی ہے، تو ہون اللہ نے اس دن دے اندر حکم دیتا ہے کہ او میرا مومن بندہ میرے نام دے اتے سارا کچھ کر کے آون والے آ، میرے نام اور میری رضا دی خاطر دن نو بھوک کٹی آئی، رات دا اپنی نیندر تے سکون نو بھی تو قربان کی تئی، مگر میرے قرآن نال تعلق تے یاری لا کے رہ گیا ہے۔ اس وجہ واسطے جیویں شام نو روزہ کھلیندا ہے تے تیرے روزے دی افطاری دا او وقت جڑا ہوندا ہے انتہائی خوشی تے مسرت دا وقت ہوندا ہے، ایویں ماہ رمضان دے روزے مکا کے رات گزار کے صبح دے ٹائم جڑ ویلے آندا ہے، اے بھی اس افطاری دی طرح ایک لذت تے سرور تے خوشی دا موقع اللہ نے میں دیتا ہے تا تے کو دیتا ہے۔ کوئی توجہ ہے؟ ہاں توجہ کرو، اس واسطے اللہ نے فرمایا روزہ رکھن نال اور رات نو قرآن دے نال نبھاون نال بندے نو اللہ دا قرب ملدا ہے۔ کیا ملدا ہے؟ اس واسطے اللہ نے فرمایا اذا سألك عبادی عنی فإنی قریب، یہ تیرے کولوں میرا پیغمبر میرے بندے پوچھن جو ساڈا رب کتے دور یا قریب، ساڈا رب میرا پیغمبر انہاں نو سمجھا دیو، فإنی قریب، میں بالکل قریب ہاں، اجیب دعوت الداعی اذا دعان، جڑے ویلے بھی کوئی جتھوں بھی کوئی سڈے تو اس دے سڈ تے سور تے پکار نو سنن والا کون ہے؟ سن کے ول پورا کرن والا بھی کون ہے؟ اجیب دعوت الداعی اذا دعان فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ اس وجہ واسطے اللہ پاک فرماندے ماہ رمضان دے اندر دن نو تے بھوک تے پیاس دی بھی قربانی دتی ہے، زبان نو بھی کنٹرول دے اندر رکھی آئی، اکھ دی بھی حفاظت کیتی آئی، اپنے وجود دے پورے انگ انگ تے پورے وجود دے اندر جتنا قدر تیرے کولوں ہو سکی ہے جے تے روزے دی عزت کیتی آئی، ماہ رمضان دی قدر تے عزت کر کے آئی ہیں۔ اس وجہ واسطے اللہ پاک فرماندے آج عید دا دن اے خوشی دا دن تے کو دے دیتا ہے، مگر ایک گل دا خیال کریں عید والے دن دے اندر بھی جڑ ویلے آویں اس دے اندر بھی مت ہن آکھیں جو ماہ رمضان تا مک گیا ہے ہن سارے مہینے علی پچھوں محنت مت اس گھڑی تے اس لمحے تے اس دن دے اندر کہ دہیں فضولیات دے اندر گزار کے ساریاں ساتاں ضائع نہ کر پویں، بلکہ ہن تا نتیجے
چاون دا ٹائم ہے سارا دن جڑے ویلے مزدوری کردا ہے تے این ٹائم جڑے ویلے مزدوری دے حاصل کرن دا ہوندا ہے جے وہ اس ویلے غفلت چا کرے تا سارے دن دی کیتی ہوئی محنت جڑی او ضائع ہو ویندی ہے اس وجہ واسطے اے جڑی محنت تے مشقت کر کے بندہ آیا ہے ہن اللہ پاک نے اس روزے دار بندے واسطے عید دا دن بنایا ہے اے عید واقعی اس دی عید ہے جائیں روزے بھی رکھن قرآن نال نبھایا ہے ماہ رمضان دی عزت تے قدر کیتی ہے جائیں اپنی جان نو نہیں ڈٹھا جو کمزور ہوندا یا کہ ہونا ہے تے کہ نہیں ہونا اس دل دے اندر ہکی چیز بٹھا کے رکھیے جو کہنا کہیں طریقے نال میں کو اپنے رب دی رضا مل ونجے کیا مل ونجے رب دی رضا اے عید تو اصل اس واسطے ہے اس واسطے یہ وجہ ہے کہ عید والے دن بندہ جڑے ویلے آندا ہے عید گاہ والے پاسے اس ویلے او دے پورے وجود دے ایک ایک انگ دے وچوں خوبصورتی نکھردی کھڑی ہوندی ہے انجے ہے کہ کوئی یہ صرف لباس والی خوبصورتی نہیں ہر لحاظ نال مومن موحد بندے دا چہرہ دسیندا ہے جو واقعی اج اصل خوشی اس نو نصیب ہوئی ہے توجہ ہے تھوڑی تے جیڑا ماہ رمضان ہے جو روزہ ایک نہ رکھے پورا ماہ رمضان گزر ونجے تے او نہ قرآن دے نیڑے آوے نہ تراوی دے نیڑے آوے نہ حیا کرے نہ روزے دا حیا نہ روزہ دار دا حیا نہ ماہ رمضان دا حیا نہ قرآن دا حیا نہ شریعت تے دین دا حیا کرے تے عید والے دن او جتنا سونا بنن دی کوشش کرے ای کو حق بن دے بولو تو صحیح اے عید تا ہے ہی اس دی جڑا روزہ رکھ کے پورا ماہ رمضان دی قدر کر کے آیا لیکن سادہ کوئی نظام ہی سارا الٹ ہے جیڑا روزہ ایک نہیں رکھدا قرآن دے نہ نیڑے آیا ہے نہ ماہ رمضان دے نیڑے آیا ہے ایک کپڑے سارے کو ودھائے ایو گنتی جتی سارے کو چنگی ہیندی ہاں لش پش سارے کو چنگی یا بنا تے سارے کو اگو پھج بجتے عید مبارک عید مبارک عید مبارک روزے دی مبارک تراوی دی مبارک قرآن دے ختم دی مبارک تے ہن تے کو کیڑی شادی مبارک دے ہاں بھئی عید مبارک اللہ بناوے سارے مومنان دی اصل عید تو ہوستی ہے نا جیڑا عزت تے قدر کر کے آیا ہے ماہ رمضان دی تیری کیڑی عید یا تے کو کیا حق بندا ہے جو تو ہونا کہ جو عید دیا مبارکہ تے کو جواب ہے کیا ملے تو اس واسطے میرے بھائیو آج دا دن بھی ایسا عظیم دن ہے کہ اس دے اندر بھی جتنا قدر ہو سکے سارا دن بندہ زیادہ تو زیادہ وقت اس انداز نال گزارے کہ اللہ نو بھلاوے پورا مہینہ جڑا اللہ دے نال لگاو لا کے رہی ہے اس تعلق نو تروڑے کوئی نہ اس واسطے کم از کم دل دے اندر ذکر کیتی رہے کہ اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد اللہ دی بڑائی دا تقدس دے دل دے اندر موجود رہے تے وہ غلبہ باقی رہے ہاں تو پھر امید ہے کہ اللہ پاک ساریاں غلطیاں دا ملیا میٹ کر دینا ہے کوئی توجہ ہے وقت چونکہ بالکل مختصر ہے عید دے موقع دے اتے وقت بھی ایسا ہوندہ ہے کہ عید دے اتے بندہ کوئی کیا بیان کرے وقت اس واسطے مختصر جی گل سن لو ایک حدیث پاک دا واقعہ سن گنو پل کے جے بندے دے دل دے اندر صحیح طور تے اللہ پاک دی الوہیت دا تقدس پیدا ہو ونجے تا اللہ پاک حتیٰ کہ بندہ اگر جہنم دے اندر بھی لگا گیا ہے تا اللہ اتھا بھی اس نو مایوس نہ کرے کوئی توجہ ہے ایک گل تو انہوں عجیب لگ سی مختصر جہی گل ہے حدیث پاک چایا ہے اللہ دے پیغمبر کو سوال کیتا ہے حل یبقا احد اے اللہ دے پاک پیغمبر جی اے تا دسو
جڑ ویلے جنت تے جہنم دا فیصلہ ہو وجنا ہے اس تو بعد جنتیاں جنت دے اندر پہنچ وجنا ہے تے جہنمیاں جہنم دے اندر پہنچ وجنا ہے کیا وت بھی کوئی ہو جیاں بندہ ہو سی جیڑا ہوئے تا جنتی مگر او جہنم دے اندر ہوئے اللہ دے پیغمبر نے فرمایا جی ایہو جیاں بندہ بھی ہونا ہے حتیٰ کہ اللہ دے پاک باز پیغمبر نے فرمایا ہے ایہو جیاں ایک بندہ ہونا ہے جیڑا جہنم دے اندر پیا ہویا ہونا ہے تاں جو پتہ لگنا ہے آواز او دے وچوں نکلنی ہے جہنم دے وچوں تے آواز ایہو جہی ہونی ہے جو او آواز پوری گردا گرد نو گھیر گھنسی تے ایہو جیاں اس آواز دے اندر خلوص ہونا ہے حتیٰ کہ وہ آواز جبریل امین نے سننی ہے تے جبریل امین جڑ ویلے سندا ہے تے سنن تو بعد جبریل امین بھی نہیں رہ سکنا او ول کیا کرنا ہے او جبریل امین نے آ کے اللہ پاک دی دربار دے اندر سجدہ ریز ہو وجنا ہے بڑا لمبا سجدہ کرنا ہے جبریل امین نے بالآخر اللہ پاک نے فرماونا ہے آ نوریاں دے سردار جبریل سر اتے چا دس کے گل حالانکہ اللہ نو تا ہر گل دا پتہ ہے وہو اعلم او تا جاندا ہے مگر اللہ پاک دی قدرت دا انداز ہے اللہ پاک نے جڑے ویلے جبریل امین کولو پوچھنا ہے جبریل امین نے آکھنا ہے اللہ سیاں ایہو جہی ایک آواز سنی ہے جڑی آواز نے میں کو بہان نہیں دیتا جی او جبریل کیڑی آواز ہے جبریل امین نے آکھنا ہے اللہ سیاں میرے کن دے اندر آواز آندی پئی ہے یا حنان یا منان یا حنان یا منان یا حنان یا منان یہ آواز سنیم اس وقت اللہ سیاں تیرے دربار دے اندر آ کے سجدہ ریز ہو گیا اللہ پاک نے فرماونا ہے جبریل ول پتہ لگ گئی جو آواز کتھوں آندی پئی ہے اللہ سیاں محسوس تاؤندا ہی دوں جہنم والے پاسے کولوں آواز آندی پئی ہے اللہ نے فرماونا ہے ونو جبریل اے آواز لاون والا جیڑا بندہ ہے جیڑا اے نعرہ مار رہا ہے جہنم دے اندر ونو اس بندے نو کڈ کے میرے کول کھینا توجہ ہی وے جڑے ویلے جبریل امین نے ونجنا ہے ون کے جہنم دے دروغے دے نال گل کرنی ہے کہ اے آواز جڑی لگ دی پئی ہے یا حنان یا منان منگن تو زیادہ دیون والا مختصر معنی کر رہی ہیں یا حنان یا منان او منگن تو ہی زیادہ دیون والے بغیر منگے دے بھی دیون والے بندہ منگدا تا تھوڑا ہے تو دیندا تا ڈھیر ہے بھویں نہ بھی بندہ منگے تا نہ منگن والیاں نو بھی دیون والا کون نہ منگن والیاں نو بھی دیون والا تا تو ہے اللہ پاک جی اے جڑی آواز لگ دی پئی ہے جہنم دے دروغے نو آکھنا ہے ایہو جہی آواز لاون والے بندے نو بیر کٹ کے کھینا وہ لگا وجنا اندر حدیث پا کے جاندا ہے اے جڑے فرشتے جہنم تے مقرر ہیں نا اے جہنم دے ذرے ذرے کولو اتنا واقف جی میں ماں اپنے بچے کولو واقف اس نالو زیادہ واقف کوئی سمجھ آئی کہ نہیں مگر جڑے ویلے وجنا ہے فرشتے نے پھر کے واپس آ وجنا ہے جی وہ بندہ کیوں نہیں کھینا آیا اگو اس جواب دیونا ہے یار گل لے آئے اج جہنم نے ایہو جہیں شوخی ماری ہوئی اللہ دی پناہ اللہ جہنم دے عذاب تو بچا جہنم دی اگ نے ایہو جہیں بھڑکا لایا ہے کہ اج نہ بندے دا پتہ لگدا ہے نہ اگ دا پتہ لگدا ہے تے نہ کہیں
ਹੋਰ ਸ਼ੈ ਦਾ ਪਤਾ ਲੱਗਦਾ ਹੈ ਵਤ ਹੱਤਾ ਕੇ ਵਾਪਸ ਆ ਵਜਣਾ ਜਿਬਰੀਲ ਅਮੀਨ ਤੇ ਵਤ ਸਜਦਾ ਰੇਜ਼ ਹੋ ਵਜਣਾ ਹੈ ਵਤ ਅੱਲਾਹ ਪਾਕ ने अपनी मर्जी दे नाल पुछना है कि सर उठा जीवत के गल है अल्लाह वो तो फरिश्ता आदा है जो ना बंदे दा पता लगता है ना अग दा पता लगता है इहो जिहा फड़का लाया है जहन्नम दी अग ने जो पता कोई नहीं पिया लगता अल्लाह पाक ने फरमावना है अच्छा नहीं पता लगता तवत वन लगा वन क्यों नु आक अल्लाह पाक फरमांदा है फी क़अर जहन्नम कज़ा व कज़ा वफ़ी सित्र उनवान क्या जहन्नम दे फलाने तबके दे अंदर लगा वन्ये फलाने खड्डे दे अंदर लगा वन्ये उस दे अंदर फलाने पर्दे दे तले उस जगह नू पटना उस दा काम है उथों तल्लू विचों बंदा मिल वजना है तां जिहड़े वेले जिबरील अमीन ने आके आखना है वो फरिश्ता लगा वजना है अंदर जहन्नम दे अंदर जिवें अल्लाह पाक ने दस्या ही उन्ने करके उस जगह दे उत्ते जिहड़े वेले वजना है ते उस जगह दे उत्ते वन के जिहड़े वेले हाथ पावना है तां जो पता लगना है कि तल्लू बंदा निकल आना है बंदा मौजूद होना है उस बंदे दी ज़बान दे उत्ते गल सिर्फ इया होनी है या हन्नान या मन्नान दूई गल कोई नहीं इहो नारा उदी ज़बान दे उत्ते लगा खलोता है जिहड़े वेले उस बंदे नू बैर कट के आवना है जिबरील अमीन दे पेश कर देवना है ते वल जदां पेश करना है तो देखना है कि वह बंदा जेड़ा है वो सारा जकड़िया होया है बद्धा होया है जहन्नम दी अग दे बने हुए जंजीरां दे नाल ओ उस दे उत्ते वल जहन्नम दे अजाब दी वजह कोलू जहन्नम दे अग दे जितने भी अल्लाह पाक ने अजाब वाले जानवर भी बनाए हुए हैं वो भी उहदे उत्ते लगे हुए ये सारे इस अजाब दी इस कैफियत दे अंदर उसनू फरिश्ते ने पकड़ के जिहड़े वेले इवें थोड़ा जिहा हरकत देवनी है वो जहन्नम दी अग दे जंजीर दियां कड़ियां भी त्रुट के परां ढाए वजणियां वल बंदे नू खेना के वल अल्लाह पाक दी दरबार दे अंदर पेश करना है जिहड़े वेले अल्लाह दी दरबार दे अंदर पेश करना है मैं गल दा इख्तिसार कर रही हूं बड़ी लंबी हदीस है जिहड़े वेले अल्लाह दी दरबार दे अंदर बंदे ने पेश हो वजना है अल्लाह पाक ने पूछना जी ओ मेरा बंदा देखो दुनिया दे उत्ते मैं हर नेमत भी दिती आई वत मेरा दीन भी आया है मेरी शरीयत भी आई है किताबां भी आए मेरे रसूल भी आए डरावन वाले भी आए समझावन वाले भी आए देखो पता कोई ना चलिया क्या दुनिया दे उत्ते तवज्जो है अगू उस बंदे जवाब देवना है अल्लाह मैं मनेंदा सारा कुछ होया है सारा कुछ होया है वाकई गल तइए किताबां भी आया रसूल भी आए शरीयत भी आई दीन भी आया डरावन वाले भी आए समझावन वाले भी आए वो सारा कुछ होंदा रही है लेकिन अल्लाह बंदा जो होयुम गलती मेरे को हो गई है लेकिन एक गल जरूर है अल्लाह मैं गलतियां तो वड्डियां वड्डियां करके आया मगर एक इतना गल जरूर है होर तो सारियां गलतियां मैं दुनिया दे उत्ते करदा रह गया मगर अल्लाह साइया जिथे तेरी इज्जत ते तेरे जलाल ते तेरी गैरत दा मामला आंदा ही उत्थे तेरे नाल मैं कह दूए नू शरीक होवन दिता कोई नहीं एक कसूर तो मैं कई नहीं कीता अल्लाह बाकी गलतियां ते कसूर तो मेरे को हो गया मैं वो मन्नी खलोता मगर तेरी जात नाल कह दूए नू शरीक नहीं होवन दिता ना कह पीर नू ना कह फकीर नू ना कह नबी नू ना कह वली नू मैं एक यकीन दे नाल अकीदा दुनिया दे उत्ते बना के रखिया ही कि मेरी बद्धी छुट्टी दा मालिक है ता कल्ला कौन उसके सिवा दुआ कोई नहीं है अल्लाह मैं ये तकीती रह गया मैं दुनिया दे उत्ते अपनियां सारियां उम्मीदां जे पक्कियां करके लायन ता तेरे उत्ते लायन अल्लाह हत्ता के अज दे दिन दे अंदर अगर जहन्नम दे अंदर भी मेरे को सट दिता ही मगर वत भी मेरे दिल दी उम्मीद ता तेरी रहमत कोलों त्रुटी ता कोई नहीं मैं वत भी तो उम्मीद तेरी रहमत दे उत्ते लाई हुई है कि ओ अल्लाह
پاک دی ذات ہی جی ذات ہے کہ جیڑا سارے جگ نال امیداں تروڑ کے اپنی امیداں اسے دے اتے چلاوے اللہ او دے امیداں نو پار چڑھیندا ہے او دیاں امیداں نو اللہ ترڑیندا کوئی نہیں ہے اللہ پاک نے فرمایا چنگا ٹھیک ہے جے تو ایک کم کر کے آیا جو میرے اتے امیداں ہی ہو جیاں پکیاں کر کے آون والا ہے او میرا بندہ اللہ نے حکم دیونا ہے ونو جبریل گھن ون اس بندے نو ون کے مائے حیات دے اندر اس بندے نو غسل چا دیونا ہے تے صاف تے ستھرا کر کے اللہ پاک تے امر تے حکم دے ذریعے نال بہشت برین دے اندر داخلہ دے دیونا ہے تو گل دا خلاصہ ہے جس بندے دے دل دے اندر اللہ پاک دی الوہیت دا تقدس پیدا ہو گیا ہے جے دے دل دے اندر قرآن پاک دی عظمت دا تقدس پیدا ہو گیا ہے جڑے بندے دے دل دے اندر ماہ رمضان دی عزت قدر پیدا ہو گئی ہے وہ بندہ ہی ہو جیا ہے اللہ پاک دا وعدہ ہے جو ہون تو عید والے دن دے اندر جڑے ویلے آسیں تے عید پڑھ کے جڑے ویلے ہٹ سے تا تیرے پلے کئی گناہ رہن باقی کوئی نہ دے سا اللہ پاک انشاءاللہ میں کو تو کو بھی ایویں اٹھاوے ہی تھا جو سارے پلے گناہ کوئی نہ باقی بچاوے اللہ پاک وہ قادر مطلق ہے وہ کر سکتا ہے کہ کوئی نہ ہاں لہذا اس وجہ واسطے میرا بھائی عید دا دن بڑی اچھی عظمت والا دن ہے اس دے اندر جتنا قدر ہو سکتا ہے بندہ اللہ نو راضی کرن دی کوشش کرے اللہ دے پاک پیغمبر جڑے ویلے مدینے آئے حدیث ہے جاندہ ہے حضرت انس کو روایت ہے کہ دو دین تہوار مقرر ہیں اتھا لوگاں دے اندر اللہ دے پیغمبر نے آ کے پوچھیا ماہازان الیومان اے دو دین دو تہوار کیے مقرر کیتی کھڑے ہو جواب دے اندر مار کے آکھیا ہے اللہ دے پیغمبر جی زمانہ جاہلیت کو لوئیں چلدا آندا ہے کہ ڈوڈی مقررن کننا نلعب فیہما فی الجاہلیہ جاہلیت دے زمانے کو لوئیں ہے جو انہا دن دے اندر کھیل کود تے فخر و مباحت ہوندا ہے کھیل تماشے لگ دے آئیں اس دے اندر اپنے اکابرین تے وڈکیاں دے تذکرے بھی کیتے تے سارا کچھ کیتا بس ایو کو جائے اللہ دے پاک پیغمبر نے فرمایا نہیں نہیں مارکا پچھلیاں گلاں ہن چھوڑ دیو ایڈو توار ختم کر دیو اللہ پاک نے ہن اسلام دا غلبہ دے دیتا ہے تو ہن اسلام دے اندر آ گئے ہو ہن اللہ نے دو اور عظیم دن تواڈے واسطے مقرر کر دیتے ہیں یوم الاضحیٰ و یوم الفطر عید قربانی والا دن تے عید الفطر والا دن اے دن اللہ پاک نے ان مقرر کر دیتے ہیں اس وجہ واسطے اللہ دے پاک پیغمبر دا طریقہ بھی یوہا اللہ دے پاک پیغمبر عید والے دن دے اندر زیادہ تو زیادہ اللہ پاک دی یاد دے اندر گزارے نا یاول اللہ دے رستے دے اندر مال خرچ کر کے صدقہ کر کے گزارے نا اس دن دے اندر صدقہ بھی زیادہ تو زیادہ کیتا کرو حدیث چاہیا نا اللہ دے رسول پاک دا طریقہ آئی اللہ دے پیغمبر عید پڑھاون واسطے آویں نا حکم بھی ایہو دیتا ہے تے طریقہ بھی ایہو کیتا ہے آویں ایک رستے کولوں ہاتھ ونجے نا تے تساں کیا کریں دے ہو کہیں پوتر پر نامنا ہوئے تھا ونجنا بے رستے کلوں ہے برات ولنا بے رستے کلوں اے اج علی برات دا حکم ہے اوندا نہیں ہاں اج اے اجتماع مومن موحد قوم دا اج دا جڑا اجتماع تے اکٹھ اے ایسا ہے کہ اللہ فرمان دین اس دے اتے کٹھے تھی ون واسطے ونیو تا ایک رستے کولو ونیو جے ولو گھر دو تا دوے رستے کولو ولو اس دیاں بھی مختلف حکمتاں تے مسئلے آتاں گھن بیاں ایک تا یہ ہے جو یعنی مطلب ایک رستے کولو ونیو ٹر دے ونیو تے جیتے جیتے کوئی غریب تے کوئی مسکین تے کوئی مستحق جڑے آئیں وہ مل دے ونین تا چپ کر کے صدقہ کر دے ونیو تے اللہ دے نا تے مال خرچ
خرچ کر دے جاؤ تے جے وقت واپسی آؤ تا دوے رستے کولو آ ونجو وقت بھی جتنا کوئی ملدا ونجے تا اس دے اتے صدقہ کر دے ونجو ہاتھ اپنا کھلا کر دے ہو نمبر 2 آئے ونجو تا ایک رستے کولو ونجو اجتماع عید گاہ لے در تاکہ لوگ دیکھن تے واکھن یار اے بھی موعد ویندے پین اے کونن اے بھی مسلمان مومن موعد ایک رستے کو لو آؤ تو یار فلانی گلی دے اندر بھی یہ ویندے پین واپسی ونجو تا دعا رستہ بدل کے ونجو خاص کر وہ رستہ جیڑا مشرکین دا گڑ ہوئے اتھاؤں ڈپ کے ونجو بڑی اللہ پاک دی الوہیت دا تقدس کہن کے ونجو تاکہ پتہ لگے مشرک سڑتا تے کڑتا راوے اندر اندر جو یار ادو بھی یہ گزر دے پیان تے ادو بھی یہ گزر دے پین تاکہ اللہ پاک تو دی عزت بھی وطا دے وے اللہ پاک توڑا جلال ایہو جیاں اپنی قدرت والا جلال جینا ہے او بھی ایہو جیاں سٹے مشرکین دے اتے کہ توڑا روب قائم کر دے وے مشرکین دے اتے اس وجہ واسطے جے آمین آتا ایک رستے کولو خالف الطریق جے ونجنا ہوئے تا دوے رستے کولو وادینے کرے سو کے کوئی نا اسا تا مٹو پہلے ڈردے ودے ہوندے ہیں جو متا کوئی این آکھے جو اے چتروڑی اے اڑی تا نہ گیا عید پڑھا سادہ تا مٹو حال ہے تے اصل حکمت اے ہے کیونکہ مشرک اگر سڑدا ہے تا موحد کولوں مشرک کو ساڑن بھی ثواب ہے ونجو پوچھو فتوی مولویاں کو پوچھو تے آج دے دن دے اندر تا خاص کر مشرک جے تو دے کہیں عمل کو نو سرد ہے تا ساڑو جتنا قدروں نو ساڑ سکدے ہو کیونکہ آج دا دن تا نری اللہ پاک دی عظمت تے اللہ دی توحید دے تقدس نو جاگر کرن دا دن نے کوئی سمجھ آئی کہ نہیں اس واسطے اے عمل کرنا چاہیے ہے تے اللہ دے پیغمبر آمین نا عید الفطر والے دہاڑے تو کوئی نہ کوئی چیز پہلے کھا کے آویں نا کوئی سمجھ آئی لا یخرج یوم الفطر حتی یطعما کچھ نہ کچھ کھا کے اللہ دے پاک پیغمبر وقت آویں نا عید الفطر پڑھاون واسطے تے عید الاضحیٰ قربانی والی عید دے اتے لا یطعم حتی یصلیہ یہ تو عید دی نماز اللہ دے پیغمبر پڑھانا کھننے نا اس وقت تک کوئی شے پہلے کھان دے اس عید دے اتے پہلے کھا کے آونا ہے تے اس دے اتے پہلے کھاونا اسا پہلے کھاون دا سوچیں دے سے بھاویں اے عید تے بھاویں او بھی ہے پہلے رج پوج کے کھادا پیتا پیٹ پوجا پہلے تے بعد اگلی گل کئی دفعہ دس آ چکا چلو جے اگا نہیں تو ہون تا دس دیتا ہے ہون عمل کرے سو کہ کوئی ہاں آخری گل ہے اللہ دے رسول پاک دا طریقہ تے عمل آئی عید الفطر جیڑی ہے اس نو اللہ دے پاک پیغمبر دیر نال پڑھدیاں تے عید قربانی علی جلدی پڑھدیاں کیا عجل الاضحیٰ و اخر الفطر اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے قربانی علی عید جلدی پڑھو تے عید الفطر جیڑی ہے اخر الفطر عید الفطر نو تاخیر نال دیر کر کے پڑھو اس دے اندر چونکہ قربانی کرنی ہوندی ہے اس وجہ واسطے وہ جلدی پڑھو تے اتھے بھی اساں وہ کچھ کیتا ہویا اساں دیں بس جلدی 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 لیکن ایک کونا دا حالی خالی ہے آج ہی خالی ہے اللہ اکبر وطنہ کوئی مصیبت روٹ ونجے ساڑھے ہوتے خیال کرائے اللہ کرے آ ونجن آئے بیٹھن ماشاءاللہ سبحان اللہ آج واقعی عید ہے وال ساری تو مختصر جی گل ہے کہ اللہ پاک اسا تمام مسلمانہ موحدین دی عید نو مبارک بنائے یہ بیان تے سلسلہ تا ہوندہ رہے ویندا ہے چونکہ وقت نہیں زیادہ دیندا